جنت ملنی ہے تے متا قرآن نو کوئی بندہ معمولی کتاب سمجھے. اللہ نے جتنی بھی مخلوق پیدا کی تھی ساری مخلوق وچوں اللہ نے جتنا مضبوط پہاڑاں نو بنایا ہے اتنا مضبوط کہ مخلوق نو اللہ نہیں بنایا. اللہ مثال بھی پہاڑ دی دیتی ہے قرآن پاک وچ. فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ. اے قرآن پاک میں اللہ کے پہاڑ تے نازل کر چھوڑے دا قرآن دا بدن پہاڑ بھی نہ چاہ سکیا. پہاڑ ریزا ریزا تھی ونجی ہاں ٹوٹے ٹوٹے تھی ونجی ہاں ذرا ذرا تھی ونجی ہاں. ایک کوئی جملہ میرے دوستان نے یاد رکھنا ہے. قرآن پاک دا وزن قرآن پاک دا بار قرآن پاک دا بوجھ پہاڑ بھی نہیں چاہ سکتا. یاد رکھے ہم میں حدیث سنینا. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم صبر بھی ہے مکہ شریف دے اندر اپنے مکان شریف تو باہر نکلے ٹر دے ویندے ہن. حضور سیدہ ٹرنا اے بھی قرآن پاک دا حوالہ سنے. فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. پہلی دو آیات سورۃ البلد میں اللہ کریم نو مکہ شریف دی قسم ہے. اللہ دے مکہ مکرمہ دی قسم کیوں چاہتی ہے؟ اتنا خانہ کعبہ جو ہے اتنا زمزم کا چشمہ جو ہے اتنا حجر اسود جو ہے اتنا مقام ابراہیم جو ہے حضرت ابراہیم علیہ السلام دے قدمہ نے نشان اللہ پتھر. اللہ مکہ دی قسم کیوں چاہتی بھی؟ اتنا جبل نور ہے تے جبل رحمت ہے غار ہرا ہے تے غار ثور ہے. اللہ مکہ شریف دی قسم کیوں چاہتی بھی؟ مینا دا میدان ہے مزدلفہ تے عرفات حج تھا پڑی نہ ہوں گے طواف بھی نہیں تھی نہ ہوں گے. اللہ فرمے نہیں اے ساریاں شیاں میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے پیدا تھیون تو پہلے بھی مکہ شریف دے اندر ہم پیاں. میں لاج کیوں مکہ شریف دی قسمہ چنا وانت حل بہذا البلد. ای واسطے میں رب العالمین کو مکہ مکرمہ دی قسم ہے کہ مکے دی خشک زمین نال میرے محبوب دی تلیاں لگیاں ہوئی جیری اس خشک زمین نال حضور دے قدم لگے. اللہ نے ٹرن دا ذکر قرآن پاک چا بنایا ہے. آپ صلی اللہ علیہ وسلم ٹر دے ویندے مکہ مکرمہ دی زمین وچ. میں بھی ہے پرچہ تشریف رکھو ساتھ توجہ خراب تھی نہیں پی. میں دیکھو آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے دو فرشتے آسمان تو تلے لین. 16واں پارہ سورت نا سورت مریم. فرمایا وما نتنزل الا بامر ربک. آیت نمبر 64. دیکھ دیو ساتھی میں قرآن سر تے رکھ کے بعد نہ بیٹھا کرے دا حوالے تو نال نال لکھے نا. پر حضرت سلطان العارفین حضرت باو سلطان رحمت اللہ نے فرما گئے ٹھپے قرآن ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں. جے کر کھول قرآن سنائیے سن کے نسدے سوئی ہوں. زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی ہوں. جنہ کلمہ دل دا پڑھیا جنت جاندے سوئی ہوں. ایک میری کویت روایت سارے دوست دہاڑے قیامت دے ضرورت پہ گئی میں مدد کرے نا
ایک گواہی تو میری نہیں چاہ اگر میں سڈا تو آخوں کہ میں قرآن سر تے رکھ کے واس نہیں کیتا، میں ایتاں دا نمبر ڈسا کے سورت سپارہ ڈسا کے واس کیتا۔ آیت نمبر 64 وَمَا نَتَنَزَّلُ إِلَّا بِأَمْرِ رَبِّكَ، جتنے تک مالک الملک دی مرضی نہ ہوئے فرشتے زمین تے تلے نہیں آ سکتے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے دو فرشتے زمین تے تلے لین، ایک فرشتے دوجے کو آکھے ترکڑی چانگ ہنا، فرشتہ ترکڑی ہن کے آ گئے۔ آپ فرمائیں ایک فرشتہ حکم دے والا لے، دوجا فرشتہ عمل کرنا لے۔ حکم دے والے فرشتے نے آکھے ترکڑی دے ہی کپڑے وچ سید الکونین صلی اللہ علیہ وسلم چبلہا، انہاں بالوں کو بلہا دے انہاں پیار بیٹا بہ ونجو پیار پیار میرے دیکھو ہوں میں مسئلہ سمجھاؤ رہا ہے میرے دیکھو ساتھی، ترکڑی دے ہی کپڑے وچ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم کو بلا، آپ فرمیندے ترکڑی دے ہی کپڑے وچ میں ہی کلے بندے کو بلا چھوڑانے، فرشتے آکھے سامنے والے پرڑے وچ ایک بندہ بلا تے زن ہو وزن کر۔ فرشتے نے میرے سامنے ایک بندہ بلا کے ترکڑی نو چاہتے ہیں، حضور صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ایک بندے دے مقابلے وچ وزن میرا ودھ گیا۔ فرشتے آکھے نہیں، تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے مقابلے وچ 10 بندے بلا، میں ایک کلا 10 بندے سامنے بلا کے فرشتے نے ترکڑی چاہتی ہے بدن میں اللہ دے محبوب دا زیادہ تھی گیا نہیں۔ 100 بندے سامنے بلا، 100 بندے بلا کے فرشتے نے وزن کیتے وزن بدوی میرا زیادہ۔ فرشتے حکم دے والے نے آکھے 3 تجربے کیتے سے ایک 10 تے 100، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے مقابلے وچ 1000 بندہ بلا تے وزن کر۔ آپ فرمانے 1000 بندہ بلا کے جرمل میں کلا فرشتے ترکڑی نو چاہتا جیویں ایک 100 وزن میرا زیادہ ہے، 1000 بندہ دے مقابلے وچ وزن امام المرسلین دا زیادہ ہو گیا۔ حکم دیون والے فرشتے آکھے بس کر، 4 تجربے کیتے سے میری انگلیاں لکھا ہے سارے بھائی، 1 10 100 تے 1000۔ فرشتہ آنکھن لگا آدم علیہ السلام تو ہل کے آج تو ہل کے قیامت تک جتنے انسان دنیا تے ہیں، جتنے دنیا تے آونے سارے دے سارے انسان ترکڑی دے ہی پرڑے بلاؤ جا آمنہ دے لال دا مقابلہ ساری کائنات دے انسان نہیں کر سکتے۔ کیوں؟ سورۃ المزمل دیکھنے میں کوئی سبق تے دسو سارے دوست، قرآن دا وزن پہاڑ چاہ سکتا؟ چپ کر بیٹھے ہوئے سبق سنے چاہ سکتا؟ میں قرآن پہاڑ تے دادر کرے نو ریزہ ریزہ تھی ونیا، یاد رکھے اے میرے سامنے 29 سپارہ تے سورت نا سورۃ المزمل فرمایا سنلقی علیکا قولا ثقیلا۔ آیت نمبر 5 سورۃ المزمل تے 29 سپارہ۔ آپ صلی اللہ علیہ وسلم دے وزن دا مقابلہ ساری دنیا دے انسان نہ کر سکدے،
اسے جملے واسطے میں محنت کیتی ہے سر چاہو تے میں لکھا ہے ساری دنیا دے انسان رل کے عام صلی اللہ علیہ وسلم دے وطن میں مقابلہ نہ کر سکتے کیوں جیرے قرآن پاک دا وزن پہاڑ نہیں چاہ سکتا اون قرآن پاک دا وزن آمنہ دلال دے سینے نے چاہ دیتا ہے 19واں پارہ سورت الشعراء فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ العالمین نازل به الروح الامین علی قلبک اے آیت نمبر 195 193 94 اور رب العالمین فرمیدن جبریل امین قرآن پاک ہن کے آیا ہے آپ صلی اللہ علیہ وسلم دے دل تے قرآن نازل تھی ہے جیرے پہاڑ دا وزن جیرے قرآن دا وزن پہاڑ جئی مضبوط شیوی نہیں چاہ سکتی ان قرآن پاک دا وزن آمنہ دلال دے دل مبارک تے سینے مبارک نے چاہ گھدا جیرے سینے وچ قرآن ہوئے ان دا مقابلہ ساری دنیا دے انسان نہیں کر سکتے کر سکے بچے جن دستار بندی کی تھی سے یہ ساری بیٹی چادر کوئی انہاں دا مقابلہ کون کرے سی آؤ میں حدیث سنے نا پہلا پارہ پہلے آئے سنو فرمایا الف لام میم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرا بندہ قرآن پاک دا ہیک حرف پڑھے جا اللہ کریم بندے کو ڈھانے کی عطا کرے دے آپ نے مثال لی تھی الف لام میم ہیک حرف نہیں الف الگ لام الگ میم الگ الف لام میم دی تلاوت کرنے نو اللہ تری نے کیا دے چھوڑے دے قرآن پاک دی حرفان دی تعداد 3 لاکھ تو بھی زیادہ ہے جیرا بندہ ایک واری پورے قرآن دی تلاوت کرے اللہ انہوں 3 لاکھ تو بھی زیادہ نے کیا دے چھوڑے دے تے عجیب گالے ہے الف لام میم ان حرفان دا معنی اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ الف دا معنی لام دا معنی میم دا معنی صرف اللہ کریم نو پتہ ہے ساتھی میروڑی خیدے میں حدیث پاک عرض کران آپ صلی اللہ علیہ وسلم سمجھا گئے بندہ قرآن پاک پڑھے الف لام میم مانا بندے کو نبی ہوئے اللہ سلام نعربت دی جھولی بھر چھوڑے دے کڑی پریشان نہ تھی وے تو سا دوست پریشان نہیں تھی بنا بھئی ساکو جو قرآن دا معنی نہیں ہوتا اسا تلاوت کی تھی تو اللہ نیکیاں نہ دے سی نا حضور صحیح مثالی الف لام میم دی دیتی ہے 3 نیکیاں مل دیاں الف لام میم دا معنی اللہ تو بغیر جانتا کوئی نہیں آپ سمجھا گئے قرآن پڑھو معنی نبی آوے اللہ وطوی نیکیاں نال دامن بھر چھڑے قاری صاحب یہ جنہیں بچے ہم توڑے عزیز شاگرد ہو ساری بیٹی انہاں ناظرہ قرآن مکمل کی تو اسی 6 مہینے سال کی میں مثال لینا سنو انہاں دے والدین سن دے پہن برادری والے بندے سن دے پہن میں دیکھو ایک حرف دی تلاوت کرن نال ڈہنے کیاں تے جڑا بچہ جڑی بچی 6 مہینے پورا سال روزانہ کئی گھنٹے قرآن دی تلاوت کی تھی ان دی لکھاں کروڑاں نے کیاں روزانہ لکھی دیاں پیاں سارا قرآن مکمل تھیے ان بچی تے بچاں دے ارباں خرباں نے کیاں دی گنتی دا مقابلہ کون کر سکدے المیہ قرآن دی قدر کو نہیں امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانہ ہے ایک بندے طلاق چاہ چھوڑی آنکھن لگا جن ویلے میری بیٹی جوان تھئی
شادی دے ٹائم بیٹی کو گھروں ٹرے دے ویلے داج وچ ساری دنیا دا مال تے خزانہ دے ساں تے جے کر میں اپنی دھی کو داج وچ ساری دنیا دا مال تے خزانہ نہ دتا میری بیوی نو طلاق. انسان یہ لفظ آکھ بیٹھے دھیاں دے جوان تھیون وچ کیڑی دیر لگ دیے. بیٹی جوان تھئی رشتہ تے تھی گیا رخصت کران دا ٹائم آیا ابے کو طلاق یاد آ گئی. او ہو میں تو طلاق چاہی ودا کہ داج جی بیٹی نو ساری دنیا دا مال تے خزانہ دے ساں میں تو غریب تے مسکین ساری دنیا دا مال تے خزانہ تا بیٹی نو جہیز جنا دے سکدا تب بیوی کو طلاق ہوئے سی. مسئلہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو پوچھا گیا. امام سے فرمایا بندے کو پریشان نہ تھی کیا خاص اگے ساری دنیا دا مال تے خزانہ دے ساں بیٹی نو ڈال وچ نہ دتا تے بیوی نو طلاق. امام سے فرمایا بندے کو سنیا دے دیو بیٹی نو شادی دے ٹائم گھروں ٹرے دے ویلے داج وچ جہیز وچ اللہ دا قرآن چلے سمجھ پوری دنیا دا خزانہ دے چھوڑا. بچے نو کتنا بڑا خزانہ کاری سے ملا ہے جنہاں قرآن مکمل کیتا ہے. المیہ ہے قرآن دی قدر کو نہیں. آؤ میں ہوں تو قرآن دی قدر سنا ساتھی میرے دیکھو انہاں بالا بھی کوئی کنٹرول کرو نا بیٹا تو کھاون دی شے لبسی مہربانی کرو انہیں کو بات بھیجو گئی. میں دیکھو بیٹا بیٹھی یا بہر لگا ہوا ہے میں دیکھو کوئی ساتھی انتلے نہ دیکھے مہربانی کرے تاکہ بخاری شریف دی حدیث بیٹا بہ میں جاؤ میں دیکھو سیر چاہو میں بخاری شریف دی حدیث سناؤں قرآن دی قدر پہلا کوئی ایم پی اے آویں تو سا میرے وادی چھوڑ دے سو ماہر سردار صاحب آگئے ملک سے گئے سن ہے او قرآن دی قدر سنو. آپ صلی اللہ علیہ وسلم دی محفل آئی بخاری شریف دی حدیث ہے. ایک عورت آ گئی کونے دے کھلو گئی عرض کر لگی حضرت میں اپنے نکاح دے اختیار تانوں دے دی پیاں اگر مناسب سمجھو میرا نکاح اپنے نال پڑا چھوڑو میں تاری گھر والی بنا ایسا اہل بیت دے اندر شامل تھی ویسا ام المؤمنین بنا ایسا. میں تو 100 حدیث سمجھا سی آپ نے ایویں کیتا ہے یہ بندہ سوچن لگ دے نا تے سر مبارک تلو تے چاپ نے کیتا سوچن بہ گئے. حدیث پاک بھی چاہے او عورت کونے تے بہ گئی ہے سوچے دے لابا جس ویلے گزرے ہی غریب سا بھی اٹھی کھلوتا آخنا کا حضرت کہ تانوں ہی عورت نال نکاح دی ضرورت نہیں میں غریب ہوں مسکین ہاں میری شادی نہیں تھئی. ای عورت نے اپنے نکاح دے اختیار تانوں دتا ہے ای بی بی دا میرے نال نکاح چا پڑھاؤ. شمس الضحیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا نکاح دئی عورت میں تیرے نال پڑھا چھڑے نا اختیار جو نکاح میں نے دے چھوڑا سے پر میرا غریب صحابی اے دنس حق مار دندر کری شہدے سے غریب صحابیاں کھانا حضرت میرے کل کوئی مال نہیں سونا نہیں چاندی نہیں پیسہ نہیں. سرور کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا ان کر برادری دے گھراں وچ وان قوم قبیلے دے گھراں چکر لا مت کوئی سونا چاندی پیسہ مال حق مار واسے تینوں برادری دے گھراں مل ویندا ہوئے. حضرت میں ویندا پیا حدیث پاک کی چاہے نکل پیے غریب صحابی ساری برادری دے خاندان دے گھر چکر لایا تھوڑی دیر
بعد واپس آ گیا. ہن بخاری شریف دے لفظ سنو. پریشان تھی کیا کھانا گا واللہ ما وجدت شیئا. اللہ دی قسم اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جی میں غریب ہاں, میری برادری دے بندے بھی غریب ہیں, مینو حق مار واسطے خاندان دے قوم قبیلے دے گھراں وچوں کوئی شے نہیں ملی. میرا غریب صاحب ہی انج کر جا وَلَوْ خَاتَمًا مِّنْ حَدِيدٍ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا کوئی لوہے دی انگوٹھی چڑے, لوہے دی انگوٹھی دے بدلے تے میں نکاح جا پڑے نا. غریب صاحب آکھن لگا حضرت میں تو مسکین ہاں, میرے کو لوہے دی انگوٹھی بھی نہیں. بھائی نکاح جو پڑھنے آخر حق مار. حضرت اے میری چادر ہے, چادر کٹی سے میں چادر دے رو ٹوٹے چا کرے نا. ادھا چادر دا ٹوٹا اپنے استعمال واسطے جا رکھے نا, ادھا چادر دا ٹوٹا حق مار چلے نا. امام المرسلین صلی اللہ علیہ وسلم فرمایا نا چادر دا ادھا ٹکڑا حق مار چ نہیں لگ سکتا. کیوں؟ میں الفاظ بڑے محتاط بولے سا, میں سنجیدہ بندہ, میں کو حیا ہے. آپ نے فرمایا چادر دا ادھا ٹکڑا حق مار چ نہیں لگ سکتا. کیوں؟ چادر دے ادھے ٹکڑے نال جسم اوندا ہی نہیں کجیونا, ادھے ٹکڑے نال جسم تیدا ہی نہیں کجیونا. ادھا ٹکڑا نہیں لگ سکتا گمار وچ. غریب صحابی نا امید ہو کے مایوس ہو کے آپ دی محفل وچوں نکل پیے. ہاں میرا تو کم نہ بنا. جیڑے ویلے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ڈٹھے میرا غریب صحابی نا امید تے مایوس ہو کے پریشان ہوئے دا بھی ہے. میرا جملہ سنو سارے دوست. آپ صلی اللہ علیہ وسلم دے نال دا مہربان شفقتاں کرن والا محبوب نرمی کرن والا انسان اللہ بنایا ہے نہ قیامت تو نہیں بناونا ہے. میں قرآن دی آیت لکھے نا 11واں پارہ سورۃ دنا سورۃ التوبہ فرمایا لقد جاءکم رسول انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. یہ حوالہ ہے آیت نمبر 128. جتنا میں اللہ نے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نو ایمانداراں نال مہربان بنایا, آپ دے نال دا مہربان میں اللہ پوری دنیا دے اندر کوئی انسان نہیں بنایا. میرے غریب صحابی کو چھڈو بھائی, واپس والا صحابہ کرام دوڑے پچھو تے والا حضور سرے دے پینی تھوڑی بانج نہیں بھائی جلدی والا صحابی تو پیچھے مڑا ہے. آپ صلی اللہ علیہ وسلم کا سوال سنائے, اسے سوال واسطے میں محنت کی تھی. قال النبی صلی اللہ علیہ وسلم ماذا معك من القرآن. میرے پہلے میں 2 بچہ حفظی شروع کر دیتا ہے, خوش نصیبی نے. ماذا معك من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا میرا غریب صحابی اے دس تینوں قرآن دی کتنی آیتاں یاد ہیں, کتنی سورتاں یاد ہیں, کتنے قرآن پاک دے مقام تے
کو یاد غریب صحابی گڑن لگی ہے حضرت فلانی آیت بھی میں کو یاد ہے فلانی سورت بھی میں کو یاد ہے فلانا مقامی قرآن دا میں کو یاد ہے قال النبی صلی اللہ علیہ وسلم قد زوجتک بما معک من القرآن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرا غریب صحابی تینوں قرآن دی جتنی آیتاں تے سورتاں یاد ہیں یہ آیتاں تے سورتاں اپنی بیوی کو یاد چا کراویں اسے حق مار تے میں آمنا دلال تیرا نکاح پڑھا دینا قرآن قرآن ہے پر المیہ ہے کہ آج قرآن دی قدر کو نہیں قدر قرآن دیے کہ جانن جڑے دنیا دار نبی نے اکھیاں دے نبی نے نا دل دے نبی نے اے میرے سامنے 17واں پارہ سورت دا نام سورت الحج فرمایا الابصار ولكن تعمل القلوب التي في الصدور آیت نمبر 46 کائنات والوں شک نہ کریں پہ لوگاں دیاں کھیاں دھیاں نہیں سینے والے دل جوندے تھی گئے نے قدر قرآن دیے کہ جانن جڑے دنیا دار نبی نے قدر قرآن دی جانن والے پہ سدے شہر مدینے اور بخاری شریف دی حدیث ادھی رات دا ٹائم آئی آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تہجد دی نماز وچ قرآن پاک دی تلاوت شروع کی تھی فرمینے میری زبان تے سورۃ الکہف جاری ہو گئی الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا یہ میں کھولی بیٹھا ہوں سورۃ الکہف میرے لکھے ساتھی اے میں تلاوت شروع کی تھی نال گھوڑا بندہ کھڑوتا ہائی تے بالکل گھوڑے دے نال پیگھا پیا ہائی جھولا پیا ہائی اون پیگے دے جھولے وچ معصوم بال ستا پیانے یحییٰ جدا نا ہائی حضرت یحییٰ علیہ السلام نے نام مبارک تے پتر دا نا یحییٰ رکھانے فرمینے میں سورۃ الکہف پڑھنی شروع کی تھی گھوڑا بے چین تھی گیا ترپن لگ گیا زمین تے پیر مارن لگ گیا میرے دل کی خطرہ پیدا تھیے مندہ گھوڑے دا پیر لگے پوچھ لگے تے بیگھا تلے میں ڈٹھا معصوم بال ڈھے پیا متا معصوم بال کو سٹ نہ لگ ونجے فرمینے میں تلاوت روکیے چاہ اور جر ملے تلاوت روکی نے گھوڑا بھی آرام نال کھڑو گیا یہ کیا معاملہ ہے میں چپ کی تھی گھوڑا آرام نال کھڑو گیا دوبارہ تلاوت شروع کی تھی نے قیم لینذر باسا شدیدا من لدن بد گھوڑا بے چین تے بے قرار تھی گیا زمین تے پیر مارے ترپے حضرت حسین نے تلاوت روکی جا متا گھوڑے دا پیر لگے پیہاں تلے نہ ڈھے پوئے بچے کو سڑ نہ لگ ونجے تلاوت روکے دن گھوڑا آرام نال کھڑو میں دے تلاوت شروع کرے دن گھوڑا بے چین تے بے قرار تھی میں دے ترے دفعہ میں تھیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جلدی جلدی نماز پوری کی تھی سلام چا پھیرا اور میں نے سلام پھیرن تو بعد میں نے سر دے اتے چٹے رنگ دا بدل نظر آیا ہے بدل وچ چھوٹے چھوٹے ڈیوے بلدے پیان میں حیران تھی گیا بدل بھی ڈیوے بھی آسمان اجمن کے دے غائب ہو گئے یہ کیا معاملہ ہے
بدل وچ پانی ہوندا ہے، دیواں وچ بھا ہوندی ہے، بھا تے پانی دا جوڑ کو نہیں تے بعد یکدم آنن فارن آسمان وچ بن کے غائب۔ یہ کیا معاملہ ہے؟ بخاری شریف وچ حدیث ہے جہڑے ویلے فجر دا ٹائم تھی حضرت حسین پہنچے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ، من کے سارا حال سنایا۔ دین جھگڑے دا نام نہیں، دین تا پیار دا نام ہے۔ حضرت حسین پہنچیا صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ، مسئلہ سمجھ آ گیا، جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر، جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر، نبی کو وہ در در بلاتا نہیں ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بن کے رات نہ سارا قصہ سنایا۔ ساتھی سر چاہو میں حوالہ قرآن دا کھولن لگا، میں کو کچھ نہ سوچا زمین میرے تے تساں دوستاں دے حق وچ گواہ بن ونجے، قرآن سچ ہے، کوئی شک تو نہیں نا، قرآن سچ ہے، قرآن دا فیصلہ سچ ہے۔ سنو میرے دیکھو، میری انگلیاں دیکھو، کائنات دا جڑا بندہ آپ صلی اللہ علیہ وسلم بے علم آکھے بندہ مسلمان نہیں، جر آپ نو کم علم سمجھے بندہ مسلمان نہیں۔ اللہ دی ساری مخلوق دا علم ترکڑی دی ایک بڑے دے اندر رکھو چا۔ آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے علم دا مقابلہ اولیاء کرام دے علم نہیں کر سکدا، آپ دے علم دا مقابلہ شہداء دا علم نہیں کر سکدا، آپ دے علم دا مقابلہ صدیقین دا علم نہیں کر سکدا۔ چھوڑو یار، سارے انبیاء علیہ السلام دا علم ترکڑی دی پرڑی رکھو جا۔ اللہ دے محبوب دے علم دا مقابلہ سارے نبیاں دا علم ہی نہیں کر سکدا۔ میرے گواہ تا بن منو سارے بھائی، تو میرا رشتہ دین تے ایمان اللہ، میں کیا کھے معاذ اللہ، اللہ یعوذ باللہ، میں تساں دوستاں کو کیا کھے نبی پاک بے علم آنا تا کرو، تیرا بے علم سمجھے تو مسلمان نہیں، میں کیا کھے آپ کم علم تھوڑا علم ہی تو بندہ مسلمان ہی نہیں۔ میں دیکھو ساری کائنات دی مخلوق دا علم ایک پاس ہے، آمنہ دلال دے علم دا مقابلہ ساری مخلوق دا علم نہیں کر سکتا۔ اگلا جملہ سنو، آپ صلی اللہ علیہ وسلم دا اللہ دی ساری مخلوق وچوں سب تو بڑا عالم ہونا برحق، لیکن عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق۔ قرآن پاک اے میرے سامنے 12واں پارہ سورت ہود، فرمایا وَلِلَّهِ غیب السماوات والارض، آیت نمبر 123 سورت ہود آخری آیت۔ آسمانہ دا تے زمین دے غیب دا مالک صرف اللہ ہے۔ 20واں پارہ سورت النمل، اے میرے سامنے 20واں پارہ پہلا دیکھو تو صحیح، پہلا صفحہ زیارت کرو چاہو سباب تھی وے، اے آیت نمبر 65 تے میری انگلی ہے، فرمایا کُلَّا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ۔ اعلان کرو میرے پیارے مدنی کریم صلی اللہ علیہ وسلم، آسمانہ وچ جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی، زمین جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی، فرشتے مخلوق ان غیب نہیں جان دے، جنات مخلوق ان غیب نہیں جان دے، انسان مخلوق ان غیب نہیں جان دے۔ اگر غیب نو جاندا ہے تو قرآن ہے، عالم الغیب صرف کون ہے؟ تو سا انصاف کرے دے لیے رولے کیویں مکے، بندہ عامل کو لگا گیا میرا پتر پھٹ گیا، اس آگے 20,000 گھنساں جنہ کو پوچھ کے دسے سا تیرا پتر کتھا گیا۔ جنات عالم الغیب سمجھنا یہ تا قرآن دی خلاف ورزی
تے جنہ کو پوچھا تیرا پتر کتھا گیا تو جنہ کو غیب دا پتہ ہے اے عامل سچا ہے یا قرآن سچا ہے؟ چلو سو دو بادشاہ لوگ انسانے دی سنگتی عامل بیٹھے فٹ پاتھ تے نجومی بیٹھے بول نہیں بیٹھے جو چاہو سو پوچھو فٹ پاتھ تے بیٹھے بکھر دی گرمی توبہ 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 پچھلے سال بکھر دی گرمی پورے ملک کی پہلے نمبر دیا خبر ہی چھوڑا ہے پورے شپی تو بڑھ گئی گرمی دی بکھر دی گرمی فٹ پاتھ تے بیٹھے بورڈ لا کے کپڑے مٹی نال بھرے ہوئے کہ جو چاہو جے کو اپنی قسمت کا پتہ نہیں تو میری کی میرے سے سی غیب دے دعوے کرنے والا نجومی جھوٹا اللہ دا قرآن سچا اللہ دا قرآن سچا اللہ دا قرآن تو فیصلہ کر موت وا جنہوں تھوایا سے کفن پوایا سے جنازہ پڑھا سے قبرستان